عمدۃ الواعظین فخر بزم ازار ایک ابھرتا ہوا سورج انتہائی واجب الاتران جناب مولانا حسن امیر علوی صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائے سے ذاکرین دی بہت بڑی تعداد بانی مجلس بھائی احمد علی شاہ دے مالک مرحومین دے درجات بلند فرماوے اور انہوں نے صفحہ ازاوی چھایا قبول فرماوے اطمینان نال تشریف رکھو ہون جناب دے سامنے مولانا جناب حسن امیر علوی ذکر محمد و آل محمد بیان فرمائے سے صلوات بر محمد و آل محمد زامت نہ سمجھو کہ بلند صلوات معصوم فرمانے اگر کسی بندے دی بارگاہ یزدی دعا قبول نہ ہو رہی ہوئے چند بندے مل کے اپنی دعا منو ذہن چ رکھ کے آل محمد تے جدو صلوات پڑھ دیں اللہ دعائیں قبول کر لینا اپنی دعا دی قبولیت واسطے بلند صلوات دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم عجل لولیک الفرج والعافیت والنصر وجعلنا من اعوانه وانصاره والمستشهدين بين يديه اللهم عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف رسولك اللهم عرفني رسولك فإنك إن لم تعرفني رسولك لم أعرف حجتك اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك زللت عن ديني یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد چاہت تاجیل فرج وستے بلند صلوات ماشاء اللہ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ السمیع العلیم بسم اللہ الرحمن الرحیم صلوات صلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین مصطفیٰ دی عظمت بلند صلوات طیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المعصومین سیم ابن زہرا بقیت اللہ روحی و ارواحنا لک الفداء اما بعد فقد قال معصوم علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم مات لم يعرف امام زمانه مات میتۃ الجاہلیہ صلوات واجب الاحترام سادات المومنین شیعہ سنی دوستو اہل اسلام بھائیو زیادہ دیر تفصیلاً گفتگو نہیں ہے چند رائز اور طالب دعا دیکھو مجلس سے آزاد مطلب جو دوست اہل اسلام بیٹھے ہو مجلس سے آزاد مطلب شور شرابہ کرنا نہیں ہے توجہ کریں شور شرابہ کرنا دا نام مجلس حسین نہیں ہے ڈیر گیدرنگ ہوئے ڈاکٹر جی تے اسے ڈیر پڑھنا لے ہوئی ہے اس دا نام مجلس نہیں ہے
ہزارہ ہاں مخلوقوں ہوئے تے ہزارہ ڈبے تے سونگ لگی ہوئے اس طرح نام مجلس نہیں ہو میرے شیعہ سنی بھائی ہو 10 دن حسین ابن علی دی گزار کے آئے بیٹھے ہو آج تیرا محرم ہے میں تین مجلس دا مطلب دساں گا پاویں ایک بندہ پڑھا نہ ہوئے تے ایک سنا نہ ہوئے میرا بھائی پڑھا نالے دی ذمہ داری ہے حق اور سچ پڑھے سنا نالے دی ذمہ داری ہے صداقت نال سنے حق اور پڑھا نالے واسطے بابا جی پاویں واعظ ہوئے پاویں ذاکر ہوئے پاویں مفتی ہوئے پاویں مولانا ہوئے پاویں عالم ہوئے جو بھی ہوئے خطیب بابا جی ممبر تے آکے سپیکر تے پوری دنیا نو پڑھا نالے دی ذمہ داری دستا ہے پھر سنا نالے دی بھی دستا پوری دنیا نو بابا جی بلند آواز نال اعلان کر کے دسے لوگو حق کیا ہے باطل کیا یا ایک جملہ اور بتاؤں چاہ محبت جذاب ہو جاوے پڑھا نالا بابا جی ایس یاد سے آکے نا پوری دنیا تے اعلان کر کے ہکو گالا کے لوگو حسین کیا ہے یزید کیا ہے یا ایک اور جملہ کا پوری دنیا نو بابا جی پڑھا نالا جو بھی ہوئے ذاکر مولوی عالم واعظ مفتی جو بھی ہوئے وہ پوری دنیا نو بابا جی ہکو گل دسے لوگو حسین دی ماں دی عظمت کیا ہے یزید دی ماں دی اوقات کیا بزرگ پہ فرمانے مجلس دا نام ہی ہے او میرا بھائی میرا واجب الاحترام او ذکر شبیر سنن اللہ ساڑھا کسی نال رولا ڈاکٹر جی جھگڑا نہیں ہے ساڑھی کسی نال نفرت دشمنی نہیں ہے گل ہے حق دی حق تینوں دے سما میری گل نہ مان پانی دی گل نہ مان اے مجمع دی گل جڑے دوستو اہل اسلام بیٹھے ہو کسی دی گل نہ مان گل من محمد مصطفیٰ دی یار محمد مصطفیٰ دی تے گل نعوذ باللہ کسی نو کوئی اعتراض نہیں میرا بھائی ایک اور سے جملہ کا بابا جی پیغمبر تو لے کے روز عاشور دے عصر عاشورہ تک کئی سینکڑے بابا جی فکر نظریہ مکتب دنال فقہ مختلف چیزیں بن گیا نبی تو لے کے حتیٰ کہ اعلان نبوت تو چاہ کے معصوم دے روز عاشور عصر عاشورہ تک اور میرے شیعہ سنی بھائی ہزارہ ہاں فرقے بن گئے اور تمام دے تمام فرقیاں دے قرآن ایک کعبہ ایک قبلہ ایک نماز ایک محمد مصطفیٰ ایک اللہ ایک پھر ہزارہ ہاں فرقے کیوں آؤ میرا بھائی کسی شیعہ سنی دی بات نہیں ہے مولوی واعظ دی بات نہیں ہے بات ہے نبی پیغمبر دی نبی تا سارے دا جو ڈاکٹر جی لگدا ہے کچھ ہے نبی کو پوچھتے ہیں یا رسول اللہ فرقے آج سمجھ نہیں آندی بھئی کرنا کیا ہے اور میرا واجب الاحترام نبی تو لے کے عصر عاشورہ تک ہزارہ ہاں فرقے بن گئے ہیں کربلا دی دھرتی دے میرے نال چل میں تینوں لے جاواں ایک محمد دا بیٹا عصر عاشورہ نو بھائی جان اینج کر کے لکیر مار کے اعلان کر گیا کہ لوگو آج تو چاہ کے قیامت تک فقط دو ہی فرقے ہیں ایک فرقے دا نام حسینیت ہے ایک فرقے دا نام یزیدی یار رولے دی تو بھائی جان گل کوئی نہیں اسا کوئی کسی نال جھگڑا کرنا نبی دے پتر دا ذکر ہے اور نبی کو پوچھ لے پیغمبر فرما رہے ہیں جو بندہ اپنے دور دے اپنے وقت دے اپنے عصر دے امام دی معرفت نہ لے کے جاوے تے او معصوم فرما دے میں نہیں آخدا پیا آج تو لے کے میرے آخری دم تک بابا جی جس بندے نو جس وقت جس گھڑی جس ٹائم کسے میری گل دا میں اپنی گل دا ذمہ دار ہوں میرے بھائی میں کسی اور دی گل دا ٹھیکیدار نہیں ہے کسے مقام تے بھی کسے وقت بھی کسے ٹائم بھی میری ایک گل دا بھی اگر حوالہ چاہیے ہویا تے بندہ حقیر حاضر ہے میرا بھائی جھگڑی دی بات نہیں ہے گل اپنے کولو نہیں گل محمد مصطفیٰ فرما رہے ہیں لوگوں غور نال سن لو جو بندہ بھی اس جہان تو اس جہان تے جا رہے ہوئے انتقال کر رہے ہوئے تبدیلی کر رہے ہوئے باہمی تبدیلی بابا جی مرضی نال ہوئے تے باہمی غیر مرضی نال ہوئے محمد مصطفیٰ فرمانے پہ اس دے سمن دی آخری رات ہو سی قبر دی پہلی رات ہو سی تے دو فرشتے پکار کے اکسن اٹھ بابا اس دنیا تو گزارا کر کے آیا
50 60 70 سال جو گزار کے آیا محمد مصطفیٰ نے فرمایا من ماتا لم یعرف امام زمانے ہی اگر اپنے وقت امام دی معرفت تیرے اندر موجود نہیں نبی آکھ دا فرشتے پہ آدھے نبی آکھ دا پیا پھر اچھے نہیں تیرا ٹھکانہ جہنم ہے جہنم دا دروازہ کھلا تو چا رولے دی بات نہیں بھائی بہت سمجھیں اپنے وقت تیرا امام اگر علی ہے تو پھر ویک علی نال محبت کی تھی انہیں گل نہ بابا یار لڑائی ایسا کسے کول کے شہر لے جانے میرا اہل اسلام بھائی میرا شیعہ سنی بھائی حسین مفتی مولوی وائز کو ممبر تو نہ پوچھ میرے ماتمیوں دوستو اپنے وقت امام دی معرفت کسی عام عادی بندے کو نہ پوچھ آپ محمد مصطفیٰ کو وقت امام دی معرفت پوچھئے معصوم دی بارگاہ مسجد نبوی بھائیان مسجد نبوی تمام صحابیوں نال بھری ہوئی تابعین دا کنسیپٹ ہی نہیں ہے سارے دے سارے صحابی آگ دے حسنو ہیں جڑے پیغمبر خدا دی صحبت چومن صحبت تو نکلا صحابی اور میرے شیعہ سنی دوستو تمام صحابی بیٹھے ہیں پیغمبر خدا موجود ہیں 4 یا 5 سال دا سنے میرے اور تیرے امام دا ہن خرامہ چل دے پیغمبر خدا دے سامنے کھلو گئے میرا تے تیرا امام اور شیعہ سنی کسی عام بندے دی بات نہیں ہے کسی واعظ مولوی مفتی دی بات نہیں بات ہے نبی خدا دی اور وہ نبی خدا جو اپنی طرف بولتا نہیں جس دی زبان دی گواہی وحدہ لا شریک دے رہے ہیں اور لوگوں خبردار میرے نبی دی زبان دے شک کرنا میں اللہ پہ آگدہ ما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوہا یہ تو اس وقت بولتا ہی نہیں جب تک میں اللہ دی وحی نہ آ جاوے اس دا مطلب نبی دے وحی آئی ہو میرا محبوب اپنا خطبہ روک میرا حبیب تیرا حبیب آ رہا فقط تیرا حبیب نہیں میں اللہ دا محبوب حسین آ رہا ان 4 سال دے پتر نو چاہ کے آؤ میرا بھائی پیغمبر وقت امام دا تعارف کروا رہے ہیں انج نبی بلند کر کے روز جمعہ مسجد نبوی محمد مصطفیٰ ممبر تے پورا مجمع تلے بیٹھا انج کر کے پیغمبر پتر دو ویکا تے آہستہ فرما رہے ہیں لوگو حاصل حسین ففارفو ہو لوگو غور نال ویکو اس ہستی دا نام حسین بن علی میرا بھائی فقط تے بات ختم نہیں ہوئی اینی کر کے پیغمبر نے چاہیا صلی اللہ علیہ ایک اور گل سن اے گل روکی ڈاکٹر بندہ میرے تو بات اس بندے پڑھنا جس بندے آنا بندہ نکلا بابا جی سیال کوٹ سکے سائیں تسی مجمع نو کرو قابو ان جے دل آکھے تے بولو بھائی جانتے دل آکھے پھر نہ بولو میں بابا جی اس دے پہنچا تھا کھڑا ایک اور گل سے بزرگاں دی گل بتے اللہ کرے پروردگار آج دے دن دے صدقے انہوں سے سلامتی اللہ تعالیٰ فرماوے ایک اور گل سے سنو دنیا تے نہ بھائی جان دنیا تے وہ گل یاد رہے معصوم دے تعارف والی بولدہ بھی شلدہ بالکل چونکہ اسی بابا جی بھولن والے نے من دے ہی جو کوئی نہ بولدہ تو ہوئے جس دا امام بھولا ہوئے کسی بندے دنیا تو پوچھا ہے سائیں کوئی ایسی چیز ہے جس نو بتایا جاوے تے اپنی حالت وچ باقی رہے جواب دینا لے بندے بابا جی ایک کمرشل جواب دینا لے بابا جی بندے آکے جی ہے کہ چیز دنیا تے 2 چیزیں بھائی جان ایسی ہیں دنیا تے 2 چیزیں ایسی ہیں جنہوں اگر بتایا جاوے یعنی اضافہ کیتا جاوے تے او اضافے دے باوجود اپنی اصل حالت وچ رہندے سوال کرنے لے پوچھے ہیں سائیں کیڑی چیز پہلی تے دوسری پہلی چیز جواب دینا لے آکھیا دنیا تے اللہ دی نعمت جو ایک لسی ایسی چیز ہے پوری توجہ لسی دے وچ بھائی جان جتنا پانی ہو مات میں جتنا پانی پہنے جو تے لسی تے لسی ہی نہ سائیں ہیں او پریشان ہو گیا دے سائیں تے دوسری او حقیقت اصلیت اسی لسی ہی راسی باویں جتنا مرضی پانی پا جو بتا دو ہیں تے سائیں دعا
وہ مسکرا کے پہ آگے ہیں جی دعا مولوی دی تقریر پامی جتنا مرضی بتاؤ جو راسی تقریر ہی راسی اپنا موضوع ہی سلوات پڑھ بار محمد جب دوست پریشان ہو گئے ہو اتنی لمبی بھی گل نہیں ہے سفر ہے سارا کچھ لیکن کریم اللہ بانی دا خرچ و اخراجات جناب علی دا اس مقام تے آ جانا تمام پڑھنا لینیاں پڑھائیاں جتنے ماتمی جو جس حوالے نال معصوم دے نال تعلق رکھدا جس حوالے نال کریم تمام دی قابش نو قبول فرماوے یاد ہے نا بھائی جان گل مسجد نبوی پیچھے ایک بار دوبارہ میں جناب دے ذہن نو لے آما مسجد نبوی سے نہیں سوچو جن لوگ مدینے گئے ہو انہاں دے ذہن زیادہ ہی آ جاسی جن لوگ مدینے نہ ہو گئے ڈھیر وڈی ساری مسجد بالکل درمیان ممبر پیغمبر خدا ہے بابا جی پیغمبر این کر کے تشریف فرما ہے پیغمبر دا جو رخ انور ہے وہ ہے باب جبرائیل علی سائیڈ سے ہن دنیا جس نو باب جبرائیل ہو میرا ماتمی شیعہ سنی دوستو لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ میرا بھائی لڑائی جھگڑے دی بات نہیں آپ بات ہے اہل بیت دی پوری کائنات دے اللہ نے فرمایا ہو میرا حبیب سارے دروازے بند کر دے ماں سوائے ایک دروازے دے جس دروازے نو دنیا ہون بابو جبرائیل دا نام دے دی نا بابا جی باب جبرائیل اس دا حقیقی نام نہیں ہے اس دا حقیقی نام ہے باب فاطمہ اور جبرائیل دا اتھے آندہ ہے آج تے جناب زہرا دا دروازہ این سامنے ان بھی دروازہ موجود ہے ان بھی باب جبرائیل تو مشہور یقین بزرگ تعید فرمانے پہ سامنے ہونا 4 یا 5 سال کا بچہ خرامہ چلتا پیغمبر نے اپنا خطبہ پڑھا روک کے خطبہ معصوم نے بیٹے نے اٹھایا میں آہستہ آخر پہ بھائی جان جیڑے جوان دوست بیٹھے انہاں دے ذہن وچ گل آ گئی انج کر کے اٹھا کے زانو ہدایا کھڑا کی تبا کیا در کھڑا کر کے معصوم نے فرمایا یا ایوہ الصحابہ یا ایوہ المسلمون وہ میرے پیارے صحابی ہو یا انجا کے ڈاکٹر جی وہ میرے مدنی صحابی وہ میرے مکی صحابی وہ میرے مٹی صحابی وہ میرے ٹھنڈیاں نیندر سانا لے صحابی وہ میرے او صحابی جدو میں جنگ دا آگا سائیں ہون سردی تو جدو گرمیاں جاگا سائیں ہون گرمی وہ میرے نازک تے نینا دے پلے صحابی ہون شاءاللہ سمجھ جامیں ان معصوم نے فرمایا وہ میرے بہت ہی اچھے تے نفیس صحابی یا ایوہ صحابہ حاضل حسین وہ غور نال کم از کم ویکو تا صحیح یہ میرا حسین ہے ففارفو ہو اس کو پہچانو ان معصوم نے فقط اتنا نہ آکا بلکہ معصوم نے فرمایا حاضل حسین فی الجنہ یہ حسین بھی جنتی ہے امہو فی الجنہ اس کی ماں بھی جنتی ہے ابوہو فی الجنہ اس کا باپ بھی جنتی ہے اختہو فی الجنہ اس کی بہن بھی جنتی ہے ابنہو فی الجنہ اس کا بیٹا بھی جنتی ہے اس کی بیٹی بھی جنتی ہے ان آخری جملہ تے پورا مجمع ایک باری جھوم گیا ان میں ویکدہ ماتمی دی دل جھوے محبت حسین تیرا وے چپ ان معصوم نے فرمایا سارے جنتی ہونے دے نال جو حبو فی الجنہ جو بندے بھی دنیا چ رہ کے میرے حسین نال محبت کرے میں نبی آخدہ پہ پہلے او جنت راسی بعد محمد فقط اتنی گل نہیں روکی بھائی جان بنیا کا کیا بات ہے حسین تیری عظمت چند بننے بابا جی گل کی تھی پھر پیغمبر نے بہار دے بولا پھر پیغمبر نے پوری دی پوری حدیث درائی لوگوں غور نہ لوکھو اے حسین ہے اس دا باپ جنتی اس دا دادا جنتی اس دی دادی جنتی اس دا نانا جنتی اس دی نانی جنتی اس دے بہنا بھرا اس دے ماں پیو اس دے حبدار سارے دے سارے یحبہو فی الجنہ اور معصوم مسکرا کے فرمانے میں فقط اتنی گل نہیں روکی یحبی محبہو فی الجنہ جو بندہ بھی دنیا تے رہ کے میرے بیٹے حسین دے حبدار نال تھوڑی جائی محبت سے کرے کہ قیامت آلے اس دی شفاعت جانے نبی اندر سلطان نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد کے دشمنت لانا نعرہ سلوات میرا بھائی معرفت لے جائے رولا فساد
دوست فکر لے گئے کربلا فکر دا نام ہے کربلا رولے دے تو بھائی جان نام ہی کربلا این کر کے کل میدان دا گئے جس دا دل آکے جس وقت آکے جو دو دل آکے لے جائے کروڑا ہاں ایسے لوگ ہیں بھائی جان کروڑا ہاں ایسے لوگ ہیں شیعہ نہیں ہیں حسینی کیوں ہیں شیعہ نہیں ہیں بھائی جان حسینی کیوں ہو میرا بھائی میرا واجب الاحترام حتیٰ کہ ڈاکٹر جی بہت سارے ایسے لوگ ہیں بہت سارے ایسے لوگ خود مسلمان نہیں ہیں اگر کوئی بند نہیں جا سکتا میرا بھائی سوشل میڈیا دا دور ہے یوٹیوب تے چیک کر 7 کروڑ بندے دے وچ 3 کروڑ مومن ہوندے پوری ذمہ داری نال عرض پہ کرتے چیلا میں حسین دے 7 کروڑ بندے بھائی جان 3 کروڑ شیعہ ہوتا 4 کروڑ کروڑ سوچ لے جائے رولا فساد تو بھائی لوڑ کوئی نہیں ضرورت جھگڑے کی ضرورت نہیں وہ میرا بھائی شاید اگر میں گل عرض کیسے مقام دے کیتی ہوئے میں دورہ دینا تاکہ رابط بن جائے میرا بھائی حسین نو منن واسطے شیعہ سنی ضروری نہیں ہے بابا جی حتیٰ کہ حسین بن علی نو منن واسطے مسلمان ہونا ضروری نہیں ہے کروڑا غیر مسلم ہندو یہودی عیسائی دہریے سکھ اپنا اپنا قافلہ لے کے جانے کربلا مولا جانے بزرگا میری تائید فرما دیتے کیوں جانے میرا بھائی جملہ میں آخر ذہن نیچے کا تم دے اڑی شیعہ سنی اپنے گھر ٹوڑ کسی نال جھگڑنے دی لوڑ کوئی نہیں تنہائی چ بیٹھ کے ایک دن محرم دا چند چڑھا تے سکھن دا پوپ جس دا نام ہے گرو نانک سنا ہے سارے دوستہ نے نام جنہیں بابا جی نہیں سنے وہ میرے کول سن سکھن دا ایک پوپ ہے بڑا جس نو سکھ آتے ہیں گرو نانک اس دا نام ہے جس طرح اسی اپنے مکتب دے لیڈر نو آتے ہیں امام سکھ آخر گرو یعنی جس تو نہ اپنا مکتب لینا ہے سیرت لینا ہے اس نو آخر گرو نانک بھائی جان بیٹھے پرشو تے ایک انہوں دا شگرد انہوں دا تابی یا انہوں دا مرید بابا جی نے میری مشکل حل کر چھوڑے مرید سامنے بیٹھا ہیں صحیح پریشان کیوں انہوں نہیں پتا حسین دے دیڑے آگے اچھا اور میرا بھائی میرا دوست شیعہ سنی مسلمان غیر مسلم دی بات نہیں ہے میں کوئی شیعہ سنی دی گل نہیں کر رہا اپنی طرف نہیں کر رہا جس بندے نو تحقیق کی ضرورت ہو اے شیخ غفور دے نال ننکانہ صاحب مشہور ہے میں کتنی دفعہ گیا ڈاکٹر جی ایک گل دی وجہ تو وضو نال کھڑا حسین دی بارگاہ کھڑا کئی ہزار دفعہ حسین دا گھر دا ظاہرہ کئی دفعہ اللہ دے گھر دا جی قیامت والے دن اللہ میری شفاعت معصوم نہ قبول کرے اگر میں جھوٹ بولا فقط ایک جملے واسطے جو بھائی جان میں شیخ غفور دے ننکانے مجالس دے جاواں گرو نانک دے اس دربار دے چونکہ میرے دوست بھی بن گئے ضرور جانا فقط ایک گل کرن واسطے کہ گرو نانک گل تو کمال دی کی تھی وہ سامنے مرید تے اس دا شاگرد بیٹھا ہے سائیں کہ وہ جو حسین آکھ دیں وہ تو مسلمانہ دا تے شیعہ دا اور جنک دے گا خبردار شیعہ سنی مسلمان غیر مسلم بات نہیں ہے وانجا اپنے گھر اگر گھر دے بیٹھے انہوں 4 رشتے آمن نظر توجہ پوری توجہ او مقام دے میری ماں او مقام دے میری زوجہ او مقام دے میری بہن او مقام دے میری دھی تے خبردار شاگرد آج تو بعد کسے نو انجنا کی کہ حسین فلان دا اگر 4 رشتے تینو انہاں 4 رشتے دی تقسیم نظر آوے پھر تنہائی جی بیٹھ گیا کہ علی دا بچڑا تیرا محض کروڑا سلام کردا ہو شیعہ سنی دی بات نہیں دھی اور بہن دی تقسیم کرن دا نام حسین بن علی گل نہیں کر وہ بات ضمیر تو بن جائے یار بہت ضمیر انسان ہونا چاہیے تو با ضمیر بن گیا پامی شیعہ ہو پامی سنی رہو پامی دیوبندی رہو حتیٰ کہ غیر مسلم رہو حسین بن علی نے پہچان کر تھوڑا چاہیے یار متوجہ تو ہو جاؤ پہلے بیٹھ کر متوجہ ہو جاؤ فکر لے جاؤ ایک اور چھوڑی گا تیرا سب پہ انسان ہے وہ تیرا ممنون ہے جو بعد امیر انسان کیا بابا جی نے کمال دے چھوڑا گا یا حسین بن علی تیرا سب پہ احسان ہے تیرا ہر وہ ممنون ہے جو با ضمیر انسان ہے
یعنی دوئی الفاظ چاہ کے جانا ہے بھائی جان کہ ضمیر دے لیڈر دا نام حسین انہیں گل نہیں جی ایک اور چھوٹی گل جی دس وہ میرا بھائی مجلس میں دوبارہ گزارش پہ کرتا ہاتھ بدے ہوئے ناراض ہو کے نہ جاؤ فکر لے کر اپنے مکتب دے عالم کو میں مثال دینا دنیا دی بابا جی ٹریول کرنی ہوئے سفر کرنا ہوئے نا ایک ملک تو دوسرے ملک تک میں بہت ہی نزدیک آ گیا نتیجہ تے رب دے مصائب تے میں طالب دعا میں ہی نہ سمجھے بندہ کوئی نہیں پیچھے ہے صلوات پڑھو بار محمد والے چونکہ میرے ذمہ جو ڈیوٹی لگی میں اس ٹائم دے وچ انشاءاللہ تعالی طالب دعا ہو جائے بہت دور جڑے میرا بھائی اس ملک تو نہ کسی اور ملک تے سفر کرنا ہوئے سب تو پہلے کس چیز کی ضرورت ہوگی ڈاکٹر جی پاسپورٹ اور اللہ تیرے نام کرو سب تو پہلے ایک ملک تو تبدیلی واسطے دوسرے ملک کے ونجن واسطے کس چیز کی ضرورت ہے پاسپورٹ یار کوئی اوکی کرتا نہیں پہ کرتا نہ کوئی میں عربی مشکل پہ پڑھتا میں کوشش کرتا پہ نہایت آسان الفاظ ہے جناب دے اذہان تک میں اپنا جملہ پہنچا دوں وہ میرا بھائی سوچن دی گل ہے فکر کرن دی گل ہے جدو پاکستان چ تو جانا چلو ایران عراق نہ آخدا کہ شیعہ دا ملک جدو تو جانا انڈیا سعودیہ بابا جی گل ہو وہ میرا بھائی میرا واجب الاحترام تو جانا اللہ دے گھر چلو اور مقامہ جگہ گھر جانا میں پورا مطمئن کرا دعا ہے کریم اللہ تعالیٰ کسی دا محتاج نہ کرے میری گفتگو اگر تھوڑے تک پہنچ گئی نہ بھائی جان داد دی ضرورت ہے نہ واہ دی کچھ بھی نہیں میری گفتگو پہنچ گئی اس ملک تو لے کے پاکستان جو جدو ٹریول کرتا گھر ارادہ کرتا میں جاما اللہ دے گھر دا طواف کرن کہ گھر رہی ہے نا بابا جی اللہ خود تا نہیں نا اللہ نے حکم دیتا پوری توجہ کعبے تو گل آگے ایک سنائی چاہ تیری محبت اور عشق دی گل ہے اللہ نے پہلا کعبہ کتے بنایا پہلا کعبہ فلسطین نہیں ہوتا قبلہ ہے اللہ نے پہلا کعبہ ستویں آسمان پوری توجہ ستویں آسمان تو گیدرنگ بندی بھائی جان چھویں آسمان نے فرشتہ کریم اللہ ایک گھر بالکل اس دے بھائی جان لیول برابری اللہ نے چھویں آسمان چھویں تو میں گل مقام چھویں تو پنجویں تو چوتھا چوتھے تو تیسرا تیسرے تو دوسرا دوسرے تو پہلے آسمان دے کعبہ آسمانی مخلوق کعبے دے طواف کر رہی ہیں کعبے دی عبادت کر رہی ہیں میرے بھائی اللہ نے حضرت آدم نو زمین تے بھیج دیا اللہ نے اپنا سسٹم چلان شروع کر دیا چلتے چلتے وقت آگیا حضرت ابراہیم دا حضرت ابراہیم نے دعا کی دی کریم اللہ عالم مکاشفات ایک میں چیز دیکھی پوری توجہ کہاں کیے کہ کریم اللہ ایک بہت بڑا گھر ہے اس گھر دے آسو پاسو سارے فرشتے چکر پہ کٹے دیں او انسان فقط تیری بادشاہی میں اور تو کچھ نہیں نہ بھائی آگتا او انسان فقط تیری بادشاہی اہل سنت یہ در المنشور کتاب پڑھ پیغمبر خدا رسول رحمت العالمین اس مقام تو اللہ نے پرواز کرائی عرش معلی دی طرف جس نے تو آگتا سفر جس نے آدھا شب برات اللہ نے اپنے حبیب نو سفر معراج بخشا چوتھے آسمان تے اللہ دا حبیب رک گیا ہیں جبرائیل اے سارے لوگ اس مقام دی طواف کیوں کر رہے ہیں یا رسول اللہ خود پوچھو بزرگ نورانی فرشتہ ندرہ الیہ وہ میرے قریبہ میں ہاں اللہ دا نمائندہ یا رسول اللہ حکم یا حبیب اللہ حکم اے جو طواف دا سسٹم چلا رکھنے ای کس دسے نے ہاتھ بن گیا دے یا رسول اللہ میں نو نہیں پتا میری زندگی ہے 50,000 سال 50,000 سال پہلے میرا بابا اس جہان تو اللہ دی بارگاہ چھوڑ گیا اس دی عمر ہے 65,000 سال 65,000 سال تو پہلے میرے دادا ہاں ہن میرے دادے نے میرے باپ نو دسا ہے یا رسول اللہ میرے باپ نے میں نو دسا یا رسول اللہ اللہ دا ایک ہے محبوب جس محبوب دا نام ہے محمد یا رسول اللہ اس محمد دا ایک ہے وسیع اس وسیع دا نام ہے علی بن ابی طالب یا رسول اللہ اور تو کچھ نہیں جان رہا میرا دادا آنکھ دا ہاں میرے دادے نے جدو عبادت دا ڈھنگ پوچھا علی مرتضی سامنے آ کے
इबादत करदा तू भी मसला पता नहीं कि एक और कमर्शियल गल बेड़ी फिर पहले ना बेड़ी पाई जाती ते बेड़ी ते मला पिछले किनारे ते रह जाते बाबा सलवात पढ़ो बाल मोहम्मद वाले तवज्जो पर मैं गल याद है इतना काबे दी गल आ गई ना ते फिर काबे दा जुमला आ गया बंदा बाबा जी 129 शुमाली जो दिल कर पिया अल्लाह दे कर जा अल्लाह कोल नहीं अल्लाह दे कर पता नहीं होते अल्लाह मिलसी ना मिलसी जरूरी नहीं है हुसैन इब्न अली दी इज्जत और हुर्मत दी कसम है दा लख बंदा जावे जरूरी नहीं हर बंदे नु अल्लाह मिल जावे इस वास्ते मेरा और तेरा अलमा अली सरकार फरमाने पे ओ लोगो जिस दा तुसी तवाफ कर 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 के टकरा पे मार दे हो ना इस अगर बिल्डिंग नु अल्लाह इज़्न देवे ये हर मकाम दे उते टुर पवे जिदे हुसैन इब्न अली टुर जरूरी नहीं अल्लाह मिल जाए और मुमकिन मिल भी जाए मैं तईद और तरदीद नहीं बाबा जी कर रहे हैं तवज्जो फरमाइए बंदा बाबा जी तो इस मुल्क चो मैं नतीजा दे सकते बहुत लुत्फ इस मुल्क चो डॉक्टर जी सऊदीया जाना चाहता अल्लाह दे घर दा तवाफ सब तो पहली शायद जिसकी जरूरत पौंदी बाबा जी उसका नाम है पासपोर्ट इन्हीं गल ना झूठ तो नहीं पासपोर्ट के नाल बाबा जी जेड़ी सऊदी अरब नूं चीज रुकाए रही ओ शर्त है पासपोर्ट के सफे के उत्ते सऊदी अंबैसी का स्टिकर इन्हीं गल ना काश मेरे को पासपोर्ट होता मैं दिखा देना पासपोर्ट के सफे के उत्ते बाबा जी और स्टिकर भी एक नंबर होवे यार मैं इस तो नजदीक तरीन मिसाल नहीं दे सकता पासपोर्ट के उत्ते बुजुर्ग पैदे लवाइन स्टिकर एक नंबर अगर मेरा भाई 2 नंबर स्टिकर होया तो यकीनन तेरा पासपोर्ट बंद हो जाना सलवात पढ़ बार मोहम्मद वाले बार दीगर एक और गल दसा मेरा जाकिर भाई करीम अल्लाह इसनू वक्त अता करे पढ़न वाले बाबा जी इस मकाम ते 2 हैं इन्हीं गल में डॉक्टर जी मैं काफ़ी टाइम तो तमाम चेहरे नाशना पढ़न वाले 2 हैं एक दा नाम मौलवी एक दा नाम इन्हीं गल है ना बाबा जी मौलवी ते जाकिर दा फर्क पता नहीं क्यों वो गल ज़हन च मौलवी ते जाकिर दा मेरे भाई जाकिर मैं इन्हां दा खादिम ताबेदार हां मौलवी ते जाकिर दा फर्क बाबा जी ये होंदा कि जो जाकिर होंदा ना कोई बात नहीं ये तवज्जो कर जो जाकिर होंदा उस दे जेड़े सोजी होने ना उस दे जेड़े हेल्पर होने उस नु जेड़े साह कढाण वाले होने जाकिर दे पिछली साइड ते होने मौलवी दे अगली साइड ते भाई ए जाकिर को पूछे जे सोजी चुप कर जाना बिस्मिल्लाह वाह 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 तवज्जो है ना बात गल ताकि ज़हन बंदे दा साफ होवे ना गल बैठ जाए इस मुल्क तो तू सफ़र करना उस मुल्क वास्ते खुद तो सफ़र माया मैं नहीं आख रहा सब तो शर्त पहली पासपोर्ट होना चाहिए इन्हीं गल पासपोर्ट के पेज के उत्ते अंबैसी का असल स्टिकर होना चाहिए ते तीसरी चीज़ मेरा भाई पासपोर्ट तेरे कोल स्टिकर तेरे कोल फिर भी तेनू अगले साई जहाज तो ला मारने दे सन क्यों किस मकाम ते जाना है जिस होटल ते जाना है उस होटल का रेफरेंस नंबर दे जिसनू वोचर रख दे यार साड़ी ज़बान में वोचर ओ मेरा भाई मेरा वाजिबुल इहतराम झगड़े की बात नहीं है इस मुल्क तो चाह के 3 घंटे की मुसाफत तू उस मुल्क ते जाना पिया 3 चीज़ों तो इलावा इम्कान नहीं है जो तू उत्थे जावे पासपोर्ट शर्त पासपोर्ट ते उत्ते असल वीज़ा शर्त असल वीज़ा भी होवे पासपोर्ट भी होवे अगले साई इमिग्रेशन वाले जद्दे वाले पूछते हैं भाई वो वोचर किथे आ जिस मकाम ते जाके रिहाइश रखनी हो मेरा शेर सुनी भाई लड़ाई झगड़े की बात नहीं बात है हक और बातिल दी एक मुल्क तो दूसरे मुल्क वास्ते 3 शर्तां कदी अकल
कीता ही एक मुल्क का नाम है दुनिया, दूसरे मुल्क का नाम है आखिरत। एक मुल्क तो तू तब्दील हो रहा दूसरे मुल्क वास्ते, उस मुल्क वास्ते भाईजान त्रै चीज़ों की जरूरत, पासपोर्ट, पासपोर्ट के उत्ते वीजा ते रेफरेंस नंबर। आ हुसैन दी मजलिस विच उस मुल्क दा मैं तैनूं दसावां पासपोर्ट, उस मुल्क वंजण वास्ते पासपोर्ट दा नाम है आजादारी है इमाम हुसैन। तुसीं पहुंची हो उस मुल्क वास्ते सावरत दा पासपोर्ट नहीं, पासपोर्ट दा नाम है आजादारी है इमाम हुसैन। उस पासपोर्ट दे सफे दे उत्ते मोहर और स्टिकर दा नाम है मुहब्बत अहले बैत। हुण मुहब्बत अहले बैत भी होवे ते आजादारी इमाम दा पासपोर्ट भी होवे, उस जात जिस जात वजनी उस जात रेफरेंस दा नाम है इश्क इमाम हुसैन। कब्र तू वैसे आंदे नाल फरिश्ता पुछदी पासपोर्ट, तू सीना खोल के वेखा में पासपोर्ट मौजूद, वद पुछन स्टिकर, तू फला मकाम दे मजलिस ते गया स्टिकर लगा ले। हुण जन्नत दा एड्रेस दस, एड्रेस दा मालिक दा नाम है हुसैन बिन अली। हुण तू जान ते फरिश्ते जावन, अल्लाह दा महबूब पे फरमांदा लोगो जो बंदा कब्र च मेरे बेटे दा नाम लवे ना फिर उससे सख्ती नहीं करनी, ओ मैं जाना ते ओ मोमिन जाना। थोड़ी कोशिश कर, पासपोर्ट बनवा ले मेरा भाई, अजमत समझ। हुण शिया सुनी नाल बात नहीं, हुण मेरी मातमी नाल बात। मातमी तू अपनी अजमत समझ, पढ़न वाले अपनी अजमत समझन, पढ़ाने वाले बाबा जी अपनी अजमत समझन, मातमदार पुरसदार अपनी अजमत। एक अगर इजाजत हो मातमी ने सीधे जुमला बाबा जी आयतुल्लाह मरशी नजफी बहुत बड़े आलिम गुजरे। आयतुल्लाह मरशी नजफी जो लोग गुम गए होंगे हरम में जनाब मासूमा तो जवादुल आयमा जो खियाबान है बिल्कुल हरम एको दीवार है, हरम दे बिल्कुल इस साइड से यानी मगरिब साइड से एक मकतबा, मकतबे के सेंटर विच आयतुल्लाह मरशी नजफी दी भाईजान खबर बाबा गेट आयतुल्लाह मरशी नजफी टोटल उम्र गुजारी 128 साल। 128 साल ये समझना लगा 128 साल दी आयतुल्लाह मरशी नजफी दी उम्र, 66 साल दी उम्र आयतुल्लाह मरशी नजफी दी। ते आयतुल्लाह मरशी नजफी दा भाईजान अखन दी बिनाई आम हो जाता, बिनाई दुआ मंगी करीम अल्लाह मासूम दा वास्ता मैं किताबें ढेर लिख ली हूँ, करीम मेरी बिनाई खत्म कर दे। डॉक्टर जी उस आयतुल्लाह मरशी नजफी नूं ख्वाब जनाब सैयदा मिला, मातमी तेरे हिस्से का जुमला आखदा कबूल जरूर करें, ख्वाब जनाब सैयदा मिले मरशी जी आलिया परेशान आलिया बिनाई खत्म हो गई। मरशी कुछ दिन तो बाद मेरे बेटे दे हुबदारां ते मातमियां दा जलूस आ रहा, करबला दाखिल होने तो पहले मरशी जदों जलूस गुजर जावे उस जलूस दी मिट्टी चाह के तुम अपनी अख ते लावे मैं अली दी ज़ौजा तेरी अख ता आदमी कितनी अजमत बख्शी यार आले मोहम्मद ने तेरे अपना वक्त ज़ाया नहीं कर। शिया सुनी भाइयों मेरे दोस्त आ गए, मैं मेंबर देवा शिया सुनी मेरे दोस्तों गल मैं कर दूं समझनी तुम मेरा भाई एक कर रहे अरब का कर रहे अमीर तरीन कर रहे उस घर से अचानक लुट पै गए, झगड़े की बात नहीं लुट फकत भाईजान नहीं पई मातमी उस घर के शहजादे नूं बेदर्दी नाल ज़िब कर दिता गया। फकत शहजादे भाईजान बाबा जी ज़िब नहीं हुए, उस घर के खानवादियां दी हत्थां च रस्सियां पै गई। फकत रस्सियां ते गल नहीं मुकी मेरे दोस्त मेरा मातमी उस घर नूं तीली ला दी। मैं कुर्बान हो जाऊंगा औखा जुमला होंदा ते मोमिन किसी का दिल ना परेशान हो जाए। बुजुर्ग फरमाने ना असल गल दस ना रस्सियां इंज नहीं रस्सियां इंज मेरा भाई इतनी गुरबत का मकाम उस घर के मालिक का नाम ही मोहम्मद मुस्तफा। आज रोमन की गल है तो फिर रल के रोइए, जे हसन की गल है तो फिर हर रल के हंसते। मेरा भाई मेरा जवान दोस्त शिया सुन्नी भाई उस सोचन दे मकाम है किसी का भाईजान लगा कुछ नहीं अली दी धी का बच्चा कुछ तेरा मुहर्रम है जो
بندہ کہ فلاں مقام تے میں رومن نہیں آیا تے او اس دے کول گناہ دی معافی منگے جڑی کربلا تو کوفہ تو شام کلی گل کر دی بابا مار تو لینے رومن کیوں نہ دے میرے بھائی نے کمال دا جملہ کہا میرا بھائی پہ فرماتا بھائی جان انہوں مومنوں نے دسو یہ حسین دا محرم ختم ہو گیا زینب دا محرم یا بابا جی انچ آکھا ہون جڑے سید بیٹھے ہو میں نے معاف کرے بھائی جان انج نہ آکھا کرو انچ آکھو حسین دیا ضربہ مک گئیان زینب دیا ضربہ شروع حسین دی شہادت ہو مومن حسین دی شہادت ختم ہو گئی زینب دی شہادت شروع حسین انج کر کے بیٹھ یہ میرا موضوع نہیں بہن تے برا انج کر کے بیٹھے نا جڑے بہن والے برا بیٹھے ہو بہنوں نو برا بڑے بھائی جان پیارے ہوندے آہستہ جائی انج رشتے بوسہ دے کے فرماندے ہیں علی دا بیٹا پریشان کیوں ہو زینب میں پریشان ہاں میرے حصے چ کئی شہادتاں اللہ نے مقرر کی دیا ہیں زینب میں پریشان ہاں میری شہادت تو بعد کئی شہادت رک ویسن علی دی دیا نا انج توکل تے کمر تے ہاتھ رکھ کے دی پریشان نہ ہو کلی کربلا دی شہادت تو دے جا کوفہ دی شہادت شام دی شہادت دربار دی شہادت زندان دی شہادت اسکلان دی شہادت تقریر دی شہادت جانے زینب میرا بھائی رومن دا مقام ادھر روی حسر دا مقام ادھر شیعہ سنی دوستو 24,000 دی بابا جی آبادی لوگوں نے جوان پتر مخملی بستر دے ستے علی دیئے شریف دی نفیس دیئے جنگلہ جا دیئے نانا شالہ دین بچپن میں بہت قریب آ گیا آج دے موضوع دے مطابق میں جملہ کرنا آج دے تیرے محرم دے موضوع دے مطابق ایک مسافر ہے سمجھے گال تے گریہ بڑھو سے مسافر ہے 12 اور 13 درمیانی رات کربلا پہنچا مسلمان نہیں ہے مومن نہیں ہے مسافر پہنچے نہ کربلا تو دیکھتے کوئی عجیب سامان ہے کوئی انسانیت دے ٹکڑے کسے جاتے تیر کسے جاتے تلوار کسے جاتے جوان رات کٹ لیس پرشانی عالم اتنا دور بیٹھے اچانک ڈٹے سے بھائی جان ایک پتھران دا ڈھیر ہے پتھران دے ڈھیر دے وچوں ایک نور دی لائٹ ہے تے نور دی لائٹ آسمان نو جا کے لگا تشویش پہ انہوں تے بہ کے آدھے مسلمان نہیں ہے عیسائی ہے انہوں تے بہ کے آدھے عبد خدا یا نبی ہے یا امام ہے جو پتران دے ڈھیر جرام پہ کردہ تے لائٹ نور دی آسمان تے بابا جی گل سمجھن نال تلک رکھا رونا تو اتنا جتنا شام دی ملکہ نو قبول ہونا ذاکر مولوی دا کوئی کمال نہیں ہوتا رونا کمال ہے تیرے دل دے عشق اور جتنا تیرا عشق ہو سی تو اتنا ہو سی این تشویق پیدا ہے اس کی میں ویکھا تو صحیح کہ کون ہے جو اتنی عظمت مالے پتھران دے ڈھیرے ایک نور دی لائٹ عظمت تیرا محرم دا میں جملہ فقط آکے بھائی نو ممبر پہ دینا نزدیک وجہ تو بھائی جان ارادہ کیتا سنا تے اس پتھران دے ڈھیر تے این کر کے ایک شیر بیٹھا ڈر گیا ہو سکتا شیر نقصان دے شیر ہے حیوان ہے پتہ نہیں شیر میں کروڑ بھائی میں ایک شیر دا جملہ آکا جا تی وہ شیر ہے 3 سال دا حسین دا سے ایک صحابی آیا اس نے کول لکھا جے شیر روایت جملہ حسین نو شیر نال عشق ہو گیا انہیں نہ پوچھے بھائی کیوں عشق ہویا شیر بابا جی جوان ہو گیا ایک جملہ تے بات میں رب تے نسل شیر جوان ہو گیا نا تے صحابیاں نے آکھا یا رسول اللہ سنو شیر لگتا ڈر حسین نو آکو شیر نو آزاد کر رہے پیغمبر نے فرمایا ٹر جاؤ کل شیر لو حسین جی بابا حسین میرے صحابی تیرے شیر تو ڈر دے بھائی جان بامی وقت امام آنا اینج باندہ بہور الغمہ لے آدھے باندہ نانے نے سامنے بے کے دے نانا آج تک کسی نے نقصان دا کوئی نہیں شیر انتظار چھے بیٹا انو ٹورو یہ تیرے رومان دا جملہ اور اگر میں مکاندہ پہ مجبور میں کر بیٹا نہیں ٹورو جو غریب نے جملہ کھانا جماعت میں ہوئے تو تیرا حد سینے تے آسے این یاد بن گیا دے نانا ہونا ہے رات دا ویلا تے رات دے ویلے کسی حیوان نو گھروں نہیں ٹور دے مسلمان رکھ قرآن میرے سر دے محمد دی دھی ای رات نو مسلمان آدین مدینہ
شیر نو ایج کر کے نہ بھائی جان ایج کر کے غریب پیار کیتا ابو الحارث جی میرا تر جاؤ مولا کیوں ابو الحارث تیرا وجود مدینے والے نو برداشت نہیں ہو مولا میں اور کچھ نہیں منگدا میری زندگی چ ایک باری وقت ملاقات ضرور کروا معصوم دی آواز دی ابو الحارث ہن تیرے رونے واسطے کافی جملہ ہو سی اے معصوم پر میں نے ابو الحارث میں وعدہ کردا 61 ہجری ہو سی میں وطن چھوڑ سا ابو الحارث 61 ہجری دا جنجل سی اچھا محرم دا مہینہ سی ابو الحارث دا محرم شام سی ابو الحارث لگا مجھ عراق تاکہ تو دور نہ ہوئے نزدیک ہوئے عراق دے نینوا دے جنگل اچھ ابو الحارث کوئی بندہ بلا سی ان ابو الحارث چپڑ بھائی جان بابا جی بے زبانی جدہ ہے سائیں تو سی بلا سو معصوم نے فرمایا نہیں ابو الحارث میں نہ بلا سا ہے سائیں جناب عباس بلا سے نہیں ابو الحارث ان ابو الحارث نے آل بیت دے مردہ دے نام گرنے شروع کی تھے معصوم اچانک آدھے ابو الحارث نہ آپ رو نہ میں نو روا کوئی 4 سال دی بچی وسیع سار تے ہاتھ رکھیا دی ابو الحارث الیہ ابو الحارث میری سکینہ دا جملہ یاد رکھے بھائی جان ابو الحارث ٹر گیا آگیا محرم دا محرم نو ضرب چل گئی ان سکینہ نو فضا گا سکینہ ایک تیرے بابے دا دوست آ جانا نام ابو الحارث پتھر دی بھائی جان پتھر تے کیونکہ میں تیرا محرم دے والا جملہ اکڑا پتھر تے شیر بیٹھا بندہ دور تو پریشان شیر نقصان دے سے پتہ نہیں کون ہے مرنا لکون ہے شیر کس صورت جے باوی فرشتہ باوی ملک اچانک نہ بھائی جان اچانک شیر اٹھا تے شیر نے دوڑ لا دیتی دوڑ پہ دوڑ کے نا شیر غائب ہو گیا بندہ سوچ رہا پتہ نہیں کتے گیا کیوں گیا کس وقت گیا بور الغمال آگتا ہے بھائی سوچتا پیانا اچانک شیر دوبارہ وارد ہوا دور تو شیر نے اپنی بے زبانی دھاڑ ماری وہ بندہ روایت بابا جی کردا کہ میں ویکھ دا پیا اس نور دے کولا کے نا بھائی جان شیر نے متھا مارا پتھر تے تو شیر مر گیا اس مطمئن ہو گیا شیر مر گیا ہن ٹردا اس نور کو آیا نا پہلا جملہ آ گیا او عبد خدا یا تو امام ہے یا تو نبی ہے میں اور کچھ نہیں آگدا فقط ای گل آگنا شیر کون ہے تے مرا کیوں میں ہن معصوم رو کے آدے نا او بندہ خدا کنڈ کر ونج میں حسین بنت فاطمہ میری ماں دا نام زہرا اچھا تے شیر کون ہے معصوم دی آواز نہیں میرا بچپن دا دوست تے مرا کیوں ہے معصوم دی آواز نہیں میں آقا ابو الحارث جا تیرا محرم دا دن ہے ابن زیاد دی پیش کی میں نو خبر دے شیر گیا کوفے مڑ گیا گیا دایا حسین دعا کر دوست مر جاوی ہو یزید دا دربار ہو ابن زیاد دا دربار کوفہ دیا بیبیاں زینب دی آوازاں دی حیا کرو